کوئی سی نا مراثن تے مراثی۔ اچھا۔ ہے سن وچارے دوویں ای، اوہناں دا بال بچہ ہے کوئی نہیں سی۔ اچھا۔ ماڑے سن، غریب سن، اندر اک منجی سی، اکو ای اوہناں کول لیپ سی وچاریاں کول۔ اچھا۔ اندر لمے پئے، سیال دی بہار، ٹھنڈ بڑی سی۔ ہاں۔ باہر گلی چور آ گیا۔ اچھا۔ اوہ جدوں نا آواز آئی باہروں تے مراثن مراثی نوں آہندی اے، "جا ویکھ پتہ کر کی اے باہر۔" ہاں۔ اوس آکھیا، "توں لگی جا۔" اچھا۔ ٹھنڈ بڑی سی، اٹھن تے کسے دا وی نہ دل کرے۔ اچھا۔ چلو، مراثن نے مراثی نوں آکھیا، "نہیں توں جا۔" اوس آکھیا، "پراں ہو فیر لیپ دے، میں بکل مار کے پتہ کر۔" ہاں، ٹھیک اے۔ اوہ بکل مار کے باہرلا بوہا لاہ کے پتہ کرن لگا۔ ہاں۔ اوہ چور گلیے پئے نسدے جاندے ہن، اوہ ماری جھراڑ، لیپ لے گیا۔ اچھا۔ جیویں لیپ لے گیا تے اوہ اندر فیر ٹھردا ٹھردا کمبدا کمبدا آیا۔ ہاں۔ مراثن نے مراثی نوں پچھیا، "وے کی سی؟" ہاں۔ اوس آکھیا، "اوہ لیپ دا ای رولا سی، اوہ مک گیا۔" جیہدا رولا سی اوہ لے گئے نیں۔ اوہ مک گیا۔ اسیں تے مجھاں تے ڈنگر رکھن والے لوک آں۔ ہاں، ہاں۔ جٹ بندے آں، ڈیرے دار۔ مجھاں مجھاں دے شعر وی سننے تے اوہ وی سننے۔ سناؤ، سناؤ، کیوں سننا اے تہاڈے کولوں۔ آہندے نیں، مجھی مجھی ہر کوئی آکھے تے مجھی نے حوراں پریاں۔ واہ۔ باہر جاون تے جوہ سوارن، گھر آون تڑ کھلیاں۔ واہ۔ سنگ مجھی دے ول ول کنڈے تے دند چنبے دیاں کلیاں۔ واہ۔ تھن مجھی دے لاٹو لمکن تے دین دودھے دیاں گھڑیاں۔ واہ، واہ۔ دودھ مجھی دا شربت مٹھا تے جیویں کھنڈ مشری دیاں ڈلیاں۔ جٹاں دے ڈیرے بیٹھا سی مراثی۔ اچھا۔ اوہناں چویا دودھ۔ ہاں۔ دودھ چویا چوکھا، اوہناں کول بلنا۔ ہاں۔ تے اوہنوں لگی تریہہ، اوہ خطرہ بندہ سی۔ ٹھیک اے۔ اوس آکھیا، "گل سن چودھری، میں دودھ ای سارا پی جانا تے فیر؟" ہاں۔ اوس آکھیا، "یار، پیتا جاندا 5-7 سیر دودھ۔" ہاں۔ اوس آکھیا کہ میں پی چھڑیا، اوس آکھیا، "پی چھڑیا، تینوں میں آہ کردا۔ ہاں۔ تینوں میں انعام دیاں۔" ہاں۔ اوس کی کیتا، اوہنوں جنی تریہہ سی نا، 5 سیر میں اگے پی لیا، اوس رج لیا۔ ہاں۔ اوس آکھیا، "وے چودھری، توں سچا، میرے واری پیتا جا۔ توں واقعی سچا ایں۔ تیری ماں نوں آہندا تے جنی تریہہ سی اونا پی لیا۔" میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ پروگرام اپنی بیٹھک دے نال اسیں پنڈ آدم کے چیمہ اڈا، اوہدے نال پنڈ ویرووالا۔ اوتھے بیٹھا میرے نال چودھری محمد یوسف چیمہ صاحب، چودھری محمد اقبال چیمہ صاحب میرے کھبے پاسے، میرے سجے پاسے چودھری محمد حسین گھمن سیالکوٹ توں، چودھری محمد صادق چیمہ صاحب۔ میرے پروگرام اپنی بیٹھک دی رونق، میرے پروگرام اپنی بیٹھک دی شان۔ ایہدے وچ بڑے سارے لطیفے، بڑیاں ساریاں دیسی مثالاں، بڑیاں ساریاں اوہ گلاں جیہڑیاں نیٹ توں نہیں ملدیاں، اوہ تہانوں ویکھن واسطے ملن گیاں، سنن واسطے ملن گیاں۔ اس پروگرام دی وساطت دے نال سنن والیاں نوں اک پیغام دیندا جاواں گا، پنجاب دا کوئی وی شہر ہووے، پروگرام اپنی بیٹھک ایہدے وچ شرکت کریا کرو۔ جتھے جتھے تہاڈا ایہہ پیغام میرا پہنچدا اے، اس ویڈیو نوں لائک کرو، کمنٹ کرو، ایہنوں شیئر کرو۔ اور میرے یوٹیوب چینل دا ناں اے اویس گھمن سیالکوٹی۔ اویس گھمن سیالکوٹی تسیں یوٹیوب چ لکھو گے نا، تہانوں بہت زیادہ ویڈیوز ویکھن نوں ملن گیاں۔ اویس گھمن سیالکوٹی چینل نوں سبسکرائب کر لو اور بیل دا بٹن آن کر لیو تاکہ نویں توں نویاں ویڈیو تہانوں ملدیاں رہن۔ عشق جنہاں دے وچ نہیں رچیا تے کتے اوہناں توں چنگے، تے گھر مالک دے اوہ راکھی کردے نیں، صابر بھکھے ننگے۔ صابر بھکھے ننگے۔ تے جس تنے اندر عشق سمانا تے نہیں نا اس ور جانا۔ واہ۔ سوہنے لبھن ہزاراں واری، اساں کدے نہیں یار وٹانا۔ اساں نہیں یار وٹانا۔ لکھ واری میں توبہ بھنی تے میں ساں بے اعتبارا۔ ہاں۔ فیر وی فضل تیرے دیاں موجاں میں آساں رکھن والا۔ میں آساں رکھن والا جی۔ جس بلبل باغ دے اندر گھگی آلھنا رہی بناندی، تے اجے نہیں چڑھیا توڑ محمد، اڈ گئی کرلاندی۔ اڈ گئی اوہ کرلاندی، اڈ گئی اوہ۔ اڈ گئی آ کرلاندی۔ ہاں۔ توڑ نہیں چڑھیا محمد۔ ہاں وے اقبال۔ ساہ ساہ جوڑ سنگتاں دے ڈٹھے، توڑ کوئی وتھاں پئیاں۔ واہ۔ جنہاں باجھ تے کوئی پل نے ہنجوں دا، شکلاں وی یاد نہیں رہیاں۔ شکلاں یاد نہ رہیاں۔ واہ، واہ۔ بریاں نوں میں لبھن گیا ہاں تے برا نہیں لبھا کوئی، تے جدوں میں ماری اپنے اندر جھاتی، میرے جیہا برا نہیں کوئی۔ میں اکثر ایہہ گل آہنا ہونا کہ اسیں اشرف المخلوق انسان، بندے آہندے نیں کہ وفا دی مثال جو دین دی بات ہوندی تے کتے دی مثال دینے کہ کتا بڑا وفادار جانور اے، کتا وفادار جانور اے۔ اسیں اشرف المخلوق ہاں، کتیاں توں اتاں۔ یعنی کہ اوہ اشرف المخلوق نہیں، مجھاں اشرف المخلوق نہیں، شیر اشرف المخلوق نہیں، کتا اشرف المخلوق، گھوڑا اشرف المخلوق نہیں، انسان اشرف المخلوق اے۔ لیکن اگر وفاداری نہیں کردا تے کتے دی وفاداری دی مثال دیندے ہو تے فیر آپ ای سوچ لو کس لیول دے اتے ہو۔ اگر تسیں کسے دا ٹکر کھا کے، کسے دے نال بہہ کے اک پلیٹ دے وچوں کھانا کھا کے، اگر اوہدے نال وفا نہیں کردے، جیہڑے بھانڈے چ کھاندے ہو، اوسے بھانڈے چ شیک کردے ہو، جیہڑے بندے نال بہہ کے کھا، جیہڑے بندے دے پتر ہوندے نیں، اک واری روٹی بہہ کے کھا لین تے آہندے نیں، "یار، اساں اوہدا نمک کھادا، اساں اوہدے نال بہہ کے کھانا کھادا۔" اوہ کھان دے باوجود وی، میں دانیاں پردانیاں بندیاں دے وچ بہہ کے ایہہ گل آہنا ذمہ داری دے نال، اگر تسیں کسے دے نال بہہ کے کھا کے، اوہدے نال چل کے، اوہدے نال بندے دیاں پتراں وانگوں خلوص دے نال نہیں چلدے، اوہدے نال وی بے ایمانیاں کردے، تے فیر اشرف المخلوق لفظ سوچ لیو کہ تہاڈے واسطے نہیں۔ ٹھیک اے؟ اشرف المخلوق دا کم ایہہ وے کہ فیر اوہ اس پہرے دے اتے اس ناں دی لاج رکھے کہ میں اشرف المخلوق ہاں۔ ٹھیک اے؟ فیر کتے، اوہنے آکھیا، جس در اندر عشق نہیں رچیا، کتے اس تھیں چنگے، در مالک دے راکھی کردے، صابر بھکھے ننگے۔ اوہ اک شعر میں ایتھوں سننا چاہواں گا کہ در مالک دا کدے وی اوہ نہیں چھڈدے، بڑی وار تراہ کے ویکھیا اے۔ اور طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا، بڑیاں چوریاں پا کے ویکھیا۔ جی چودھری صاحب، سنایو ایہہ شعر تے نال ہی۔ میں آکھیا، ستا اٹھ کے کدی نہیں ایہہ خوش ہوندا، بڑی وار جگا کے میں ویکھیا۔ اچی جی۔ طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا، بڑیاں چوریاں وی پا کے ویکھیا اے۔ واہ، واہ۔ سپ مارنوں ڈنگ نہیں باز آؤندا، بڑا میں ددھ پیا کے وی ویکھیا۔ ویکھیا اے۔ کتے جیڈا نہیں وفادار کوئی، ٹکر سکا وی پا کے ویکھیا۔ پا کے ویکھیا اے۔ مالک دا در نہیں فیر وی اوہ چھڈدا، بڑی واری درکار کے ویکھیا۔ واہ، واہ۔ تے بنا مطلبوں کوئی نہیں یار بندا، بڑے یار بنا کے میں ویکھیا اے۔ تے اوتھے گیاں کسے نہیں مینوں آکھیا توں آ بہہ جا، بڑی واری میں جا کے ویکھیا۔ ویکھیا اے۔ تے لوک آہندے نیں مسجد اے گھر رب دا، تے بڑا متھا گھسا کے وی ویکھیا اے۔ واہ۔ پر ٹر جانا اک دن سردار سائیاں، بڑی عمر ہنڈا کے ویکھیا۔ بڑی عمر ہنڈا کے ویکھیا۔ دانے پا کے تے پچ پچ کر کے ایہہ ظالم جال دے وچ پھسا لیندے نیں۔ ساری عمر ایہہ پئے رواندے نیں، چار دن جیہڑے پہلاں ہسا لیندے نیں۔ ہاں۔ تے دسے فرق نہ عالماں فاضلاں وچ، ایہہ متھے رگڑ کے انج گھسا لیندے نیں۔ قصور وند جیہڑے نسل دے اصل ہوندے، گل پہلاں ہی اوہ دس دسا لیندے۔ بندہ اپنا آپ وہا جاندا کہ میں کی شے ہاں۔ اصل تے جی گل مکدی۔ گل اصل تے مکدی۔ عمر بندے دی لنگھدی جاندی اے، گھوڑا چڑھدا سراٹے۔ ہاں۔ کتھے گئے نیں تیرے کنڈلاں والے وال، کڈھے نہیں بگے جھاٹے۔ جی۔ اگے پاؤندا توں لٹھے تے بوسکیاں، ہن پانا پرانے تے پاٹے۔ واہ۔ پر قصور بندہ لاہوروں پورے نہیں ہونے بیڑے، جیہڑے پین شدریوں گھاٹے۔ جیہڑے پین شدریوں گھاٹے۔ ہاں۔ واہ۔ ویکھ توں ایتھے اج تے کل کی سی، اس گل نوں ذرا کر دھیان اندر۔ ایویں محل تے مہاڑیاں چھت نہ، کھڈاں پینیاں نیں اس مکان اندر۔ واہ۔ پر قصور بندہ ایویں آکڑاں کری پھرنا، سدا رہنا نہیں توں اس جہان۔ سدا رہنا نہیں اس جہان اندر۔ جی، تسی لگے ہو گل سنان تے۔ گل ایہہ ہی سنان لگے آں بئی مسجد اللہ دا گھر اے۔ ہاں۔ ایہدے وچ کھلو کے وی آہنے آں اسی منہ طرف خانے کعبے۔ ہاں، ہاں۔ ایہہ وی اللہ دا گھر اے۔ جی گل اے جی۔ ایہنوں کیوں نہیں آکھ لیندے؟ اصل تے ہی گل مک۔ ہاں جی، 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 جی۔ تینوں وی کال۔ تساں آکھیا قاضی آکھدا سی روڈ پکا بئی جھگڑیوں مول نہیں ہاردی اے۔ لیاؤ پڑھو نکاح منہ بن اس دا، متے کوئی بساط گداردی اے۔ واہ۔ گالیں دیندی اے سوہریوں پیکیاں نوں، رانجھے یار دا نام ستاردی اے۔ واہ۔ ایہنوں بنا حساب دے بنھ ٹوریو بئی نڈھڑی کسے نہ کار دی اے۔ واہ، واہ۔ چھڈ مسجداں داریاں وچ وڑدی تے چھڈ بکریاں سوریاں چاردی اے۔ واہ۔ وارث شاہ مدھانی ہیر جٹی، عشق دہیں دا گھیو نتاردی اے۔ عشق دہیں دا گھیو۔ تے اس آکھیا، عشق ہیر آکھدی اے قاضی آباد آ جا، دھکو دھکی نہ بنی نکاح میرا۔ واہ۔ پہلے روز میں عشق دے لڑ لگی آں، رب بخشیا سی کل گناہ میرا۔ میرا۔ روح چاک دے نوں جپھی ماریاں میں، ہویا رب رسول گواہ میرا۔ واہ۔ پر میری گل دی نہیں پرتیت تینوں، شیں تے ہل جانے وارث شاہ میرا۔ وارث شاہ میرا۔ واہ، واہ، واہ۔ سوہنی گل۔ جے توں آپ علاج نوں جاندا سیں، جن بھوت تے جادو دسیے کیوں؟ جے توں آپ علاج نوں جاندا سیں، جن بھوت تے جادو دسیے کیوں؟ جے توں اندر انہاں ولوں ویکھنا سی، واہی جو تیرے چھڈ کے نسیے کیوں؟ واہ۔ تے جیہڑا کن لپیٹ کے نس جاندا، مگر لگ کے اس نوں دھسیے کیوں؟ صلح کیتیاں جے کر فتح ہووے، کمر جنگ دی نوں فیر کسیے کیوں؟ واہ جی۔ پر وارث شاہ اجاڑ کے وسدیاں نوں، آپی خیر دے نال فیر وسیے کیوں؟ وارث شاہ اجاڑ کے وسدیاں نوں۔ آپی خیر دے نال فیر وسیے کیوں؟ آپی خیر دے نال فیر وسیے کیوں؟ واہ بابا جی واہ، کیا بات، کیا بات۔ جی چودھری صاحب۔ اس آکھیا بھئی جدوں سکھاں دی آن کے دھان پوسی، رب جنڈیالے نوں جاسی آ۔ جاسی آ۔ ہند پنجاب دی جدوں ونڈ ہوسی، کجھ حصہ قصور دا جاسی آ۔ واہ۔ ہاں، پتر سندھڑی دا حکمران ہوسی، نال ظلم دے ماریا جاسی آ۔ جس اوس نوں آن کے مارنے، ساہ اوس دی ہتھ نہ آسی آ۔ چڑھ جاسی زمانہ۔ ایہہ وارث شاہ دا شعر اے۔ بلے بلے۔ اچھا، 400 سال پہلاں بڑی گل۔ بھٹی، ایہہ اپنا نہیں ہویا، ایہہ جدوں مسلمان تے ہندو ونڈ ہوئی اے، پاکستان بنیا، اوہدے بعد۔ قصور دا حصہ کوئی گئے آ۔ جی، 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 جی۔ تے بھٹو جدوں ماریا گیا، ہاں جی۔ ضیاء دا اتوں ہی میرا مطلب ساہ ہی اڈی سی ہور۔ ہاں۔ میلہ میلیاں دا، یاراں بیلیاں دا، کجھ پیسے تے کجھ دھیلیاں دا۔ رانجھا بھائیاں نوں چھڈ فقیر بنیا، ہیر چھڈ گئی سی پور سہیلیاں دا۔ پر اک دن اساں پردیسیاں وی ٹر جانا، کنڈا مار کے انہاں حویلیاں دا۔ ایہہ لوہار نے آکھیا نا۔ ہاں، نہیں ملیا کوئی دل دا محرم تے نہیں میں درد سنایا۔ میں تے دل دے آکھے لگ کے اپنا ہی آپ گوایا۔ واہ۔ تے سپ دے وانگر واب رولے تے ہتھ جندڑی اے میری، رڑھدا جانا ہن دھکے کھانا واں، خبرے منزل کیہڑی۔ واہ۔ گل سن۔ ایہہ لگ چکے آں۔ تے جیہڑی چٹھی پائی سی نا پیر ملنگ شاہ نوں، اوہ اگلے دن سنی۔ فضل شاہ نوں۔ اوہ سنی۔ اوہ اوتھے سنی سی۔ راتیں جاگے تے شیخ سداویں، راتیں جاگن کتے تیں تھیں اتے۔ ساری رات بھونک بھونک کے صبح جا روڑی تے ستے تیں تھیں اتے۔ تے در مالک دا ہرگز نہیں چھڈدے، بھاویں اوہ سو سو مارن جتے تیں تھیں اتے۔ اٹھ بلھیا وقت وہاج لے اوئے، نہیں تے بازی لے گئے کتے تیں تھیں اتے۔ ایہدے نال ہی پروگرام اپنی بیٹھک اپنے اختتام نوں پہنچیا۔ ایہدے نال مینوں اجازت دیو، اویس گھمن سیالکوٹی تہاڈی خدمت چ نویں توں نواں پروگرام لے کے حاضر ہوندا رہے گا۔ ویکھدے رہویو جے پروگرام اپنی بیٹھک۔ اللہ سوہنے دے حوالے۔ سلام۔